السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، میرے پیارے سجنوں کیا حال چال ہے؟ امید کرنا تسا ٹھیک ہو سو، خیر سلانہ لو سو. آج اساں دا جلدی ایک مشہور ہستی ساڈے پیارے بھائی سنگر مظہر علی مظہر صاحب تے انہاں دے ابو استاد مٹھو صاحب انہاں دے کمال محبت سا کوئی تھگر گھنے اساں تشریف گھنے ہیں تے ماشاءاللہ پروگرام سنیے سے چس چے سو تساں وی تے انشاءاللہ ساڈے چینل حنیف پروڈکشن تیمور پروڈکشن انہاں دے تے اپلوڈ تھی سی تا مظہر بھی دا اپنا وی چینل ہے پیا ہنے دا لنک تا کون ڈسکرپشن وچ مل ویسی تے ایویں دو چار چیزاں پچھ دے مظہر بھائی کنے کو کیویں شوق لگا ای فیلڈ دے وچ کیویں آئے تے کدا کنو کام کرندے پین تے کیا تکلیفاں کیونکہ دیکھو ہر بندے دے اندر تکلیفاں وی بندہ بھوگتے ہوتے ہم دے ماشاءاللہ آج انہاں دا بہت سارا نام ہے مارکیٹ وچ کافی سونگ ہیں تا پوچھ دیں مظہر صاحب تے تساں کدا کنو پروگرام شروع کیتے ہوئے بھیا اے میں 2016 دے وچ سٹارٹ کیتا ہے اچھا ماشاءاللہ تے میرا وہ پہلا البم جڑا مشہور تھیا ہے وہ اڈے کریم والے تے کیتا سے ماشاءاللہ تے ہن انشاءاللہ ملیر والا گانا ملے بڑا ہٹ تھے جی تے ہن اگوں تے ارادہ ہے اچھے سونگ بناون دا تو سب بھراویں دی سپورٹ نال مہربانی ماشاءاللہ ساری سپورٹ نال تواڈے نال تے تواڈے استاد صاحب جیں تو کو اپنا ای فیلڈ دے وچ بہو سپورٹ کیتی ہے او کون ہن او میرے ابوڑی ہن پے تے میں کوئی کام سکھاون لے میرے ابوڑی ہن پے تے ویسے میں استاد شبیر حیدری صاحب کو بھی منے نا ابو ہنی میرے استاد ماشاءاللہ سجنو اے پہلی چیز ہوندی ہے اگر بندے کو گھر دی سپورٹ ملے نا ماشاءاللہ انہیں کو اپنے ابو بہت سارا سپورٹ کیتے تے اج این فیلڈ وچ بہت نا کما کے دینے ٹی پی تے بھی کافی سونگ ریلیز تھے ہیں تساں سرچ کر سکدے ہو مظہر علی مظہر صاحب ماشاءاللہ بہت ہٹ سونگ ہیں تے اچھا تساں اے دسو کہ کوئی وڈا پروگرام تہاڈا کہیں اپنے ملک تو یعنی کہ پاکستان تو باہر تھے بالکل بالکل دبئی تھے سی بڑا اچھا فنکشن تھا دوستوں مہربانی ہے جی دوستو سجنو اے بھی ایک وڈی اعزاز دی گل ہے کہ ایک پاکستان دے وچوں اپنا دبئی دے وچ انہاں دا پروگرام تھے ماشاءاللہ بہت اچھے سنگر ہیں پہ اچھی آواز دے مالک ہیں تو کو چاس ہو سی انشاءاللہ تساں فرمائشاں کرے سو انشاءاللہ ولاوی اساں تو اساں کو سنوے سو مظہر صاحب دی آواز تے تساں اپنا انہ کو سپورٹ کرے سو انہ دا اپنا چینل بھی میں ڈسکرپشن میں لنک دے دساں تے سنگر مظہر علی مظہر سنگر مظہر علی مظہر انہیں چینل دینا ہے افیشیل چینل ہے افیشیل سونگ تک مل سن تو اپنی فرمائشاں کر سکتے وے تک ضرور سنوے سن تو ان شاء اللہ مزہ آئے سی تو اویں گیت بھی سن دیں اگو اساں اپلوڈ کرنے پے تو چساں چسو اپنی رائے کمنٹ ضرور ڈسے سو بہت بہت شکریہ نواں گیت سنوے پے انہیں پیارے دوست دبئی دے وچ کھڑن انہیں نام گن سن انہیں فرمائش سپیشل گیت چس چھ سو خاص فرمائش ہے سارے پیارے بھائی جناب آصف خان کھوسا صاحب دبئی اجمان تو انہوں کی فرمائش ہے گیت توجہ مہربانی آصف صاحب چس چھ سو ماشاء اللہ سونی محفل تہاڈے نام تو سپیشل گیت آمدہ پے چس چھ سو Yeah.
ویسے ساجن صاحب لکھی حقیقت ہے، کمال کمال لکھے نے سی.